دے لال حریصن علیکم نے ہرس کا دیے کار کوٹھی دی ہرس نہیں روپے پیسے دی ہرس نہیں بنگلے دی ہرس نہیں اللہ اکبر کبیرہ میرے پیارے بھائی رسول نو ہرسے وے کہ اے بھی جہنم تو بچ جائے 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 اے ہرس لے کے میرے پیارے نبی علیہ السلام فرما دے نے فَإِنِّي آخذم بِحُجَدِكُمْ عَنِ النَّارِ اور لوگوں تسی دوڑ دوڑ کے جہنم دی طرف جا رہے ہو تے میں تو انہوں کولوان تو پھڑ پھڑ کے اج لک نو جفے پا پا کے جہنم تو پچھے سٹدا جا رہا ہوں میرے پیارے نبی نو ہرس سی اسے واسطے آپ نے کی دا حکم دے دے سن اسے واسطے برائی تو منع کر دے سی کیونکہ آپ دے اندر جہنم تو بچانے دی لوکانو جہنم تو بچانے دی ہرس حریصن علیکم بالمؤمنین رؤوف الرحیم اس ہرس دی وجہ تو اپنے پتھر کھاتے نے پر دعوت نہیں چھٹی دند شہید کروائے نے پر دعوت نہیں چھٹی اللہ اکبر کبیرہ جسم آپ دا لوہان ہو گیا ہے پر آپ دی ہرس زیادہ ہوندی جاندی ہے کسے شاعر کیا کسے ساحر کیا کسے جادوگر کیا نعوذ باللہ کسے مجنون تے دیوانہ دے تانے دیتے نے ذہنی اذیتاں دتیاں نے جسمانی تکلیفاں دتیاں نے ہجرتاں تے مجبور کیتا ہے تے جہاد دے راستے دکھائے نے میرے پیارے نبی علیہ السلام نے ہر قربانی دے کے اپنی امت نو جہنم تو بچان دی فکر لے کے پیشانی کھندا کر کے ضرب وسیع کر کے سینہ کشادہ کر کے صبر تے استقامت تے عظیمت دے نال میرے پیارے نبی علیہ السلام نے امت دی رہنمائی فرمائی ہے اللہ اکبر کبیرہ اللہ فرماتے ہیں عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم ایسے ہرس لے کے مکے دیاں چوک چرستاں تے گلیاں بازاراں دے اندر آپ توحید دی آواز لگاندے رہے نے جدوں سنن والے سو جاندے سن تے پھر میرے پیارے نبی علیہ السلام آپ اللہ دی بارگاہ وچ مصلی تے کھڑے ہو کے دعاواں شروع کر دیندے سن مالکا ہن سنن والا کوئی نہیں رہ گیا سارے سو گئے نے پر مینوں انہاں دی فکر نہیں سون دیندی مالکا جنہاں نوں میں تیرے دین دی دعوت دتی ہے اللہ میں دعا کرنا حد دل انہاں دے تو پھیر دے ہدایت دی نعمت انہاں نوں تو عطا فرما دے اینا جاگ دے اینا رون دے اینی محنت کر دے کہ میرے مصطفیٰ علیہ السلام دے پاؤں مبارک سج جان دے